جوانوں 10 محرم دی خونی صبح جدو طلوع ہوئی نا کربلا دے میدان وچ میرے امام نے پھر گنتی نہیں کی تھی آپ جیڑا بھی سامنے آندا انہوں اجازت دے دینے چلا جا تو بھی جا تو بھی جا تو بھی جا جدو بھی دل کرے نا میں جاواں کوئی نہ کوئی سامنے آ جاندے حضور دستار رکھی نا جدو نانے دی جبہ پہنے حضرت امیر حمزہ دا کمر چ پٹکا بدیا حضرت امام حسن دا ہاتھ چ تلوار پکڑی مولا علی دی ذوالفقار ویکھن والے نو انج لگے جویں شب اسرا دا دولہ معراج کرن چلے آئے میرے امام ایڈے دولہ بن کے جدو ٹورن لگے نا تے اچانک میرے کریم نے ویکھیا تے دروازے چ نا 18 سال دا پتر اکبر کھڑا فرماتے نے اکبر بیٹا کدھر آئے عرض کی تھی بابا میں آج 18 سال دا ہو گیا فرمایا اللہ تہاڈی بیٹا لمبی زندگی کرے جی بیٹا عرض کی تھی ابو جی میں کدے کچھ منگیا تے نہیں سویرے کم تے جاندے ہوتے بچہ آکھے نا کہ بابا شام کو میرے لیے فلان چیز لکھے آنا پیو دا دل کردہ میں خالی ہاتھ نہ جاواں پتر نے مگیا کچھ لے کے جاواں تے کسے دا پتر کائنات چڈا لاڈلا نہیں ہو جڈا حسین دا پتر لاڈلا سی شام نو جدو باپ گھر آمنا تے بچے پیو دا چہرہ نہیں ویکھدے بچے باپ دا ہاتھ ویکھدے نے ابو کی لے کے آئے نے میرے امام نے ویکھیا کہ 18 سال دا پتر تے لاڈلا بھی بڑا تے پوچھدا پیا ابو جی میں کدے کچھ منگیا تے نہیں میرے امام نے تخیل جو پچھلے 18 سالہ میں چھاتی ماری تے خیال آئے انہیں تے واقعی کدے کچھ نہیں منگیا ایڈا لاڈلا تے کدے کچھ منگیا بھی نہیں پھڑ کے سینے لگا کے فرمان لگے ابو دیئے جاننے کدے مانگ کے ویختے سائی میں تیری ظلف دے کنڈل تو کائنات ہی وار دے وہاں ایڈا سونا علی اکبر جنہوں لوگ مدینے علی اکبر نہیں سن کہندے لوگ شبیہ مصطفیٰ تصویر مصطفیٰ کہندے سن او دی شکل مصطفیٰ نال انی مل دی جی میں اپنے سائیاں دے لفظاں چکاواں تے انہوں بیک کے لوگاں محمد دا چولا پہ جاندہ سی وہ جدو نانے برگی دستار بن کے اپنی دادی فاطمہ دے حجرے چو نکل دا سی نا تے بیکھن والے نو انج لگ دا سی جو مکہ دیا پہاڑیاں چو آمینہ دا چن پہ چڑھ دا آئے وہ شہزادہ علی اکبر قرآن دا ایڈا سونا کاری وہ کیوں نہ کاری سونا ہوئے کیونکہ انہیں اس ابو تو قرآن پڑھیا سی جڑے ابو نے اس امی تو پڑھیا سی جڑی امی نے محمد تو پڑھیا سی وہ قرآن دا ایڈا سونا کاری 18 سال دا جدو دادی دے حجرے چ بیٹھ کے قرآن دی تلاوت کردا مدینے دیاں گلیاں چ قرآن سنن والے دے میلے ہی لگ جاندے سن وہ 18 سال دا نوجوان میرے امام نے ویکھ کے فرمایا جی بیٹا کدھر آئے ہو اکبر عرض کی تھی ابو میں کربلا جان دی اجازت لینا آیا اپنے پترہ نال پیار کرنے والے ہو میں کربلا دی تاریخ دی کتب وچ پڑھیا کربلا چ 2 موقع آئے شاہ جی جدو میرے امام غش کھا کے زمین تے ڈگ پئے پہلا موقع ادوں آیا جدو حضرت امام حسن دے پتر قاسم نے اجازت منگی سی کیونکہ انہوں ویکھ کے ویر یاد آیا تے دوسرا موقع جدو علی اکبر نے اجازت منگی کیونکہ انہوں ویکھ کے نانا یاد آندا سی میرے امام غش کھا کے زمین تے ڈگ پئے علی اکبر بابا دے قدم چوم چوم کے جگایا اٹھ کے میرے امام فرمان لگے اکبر پترا جدو پتر جوان ہونا تیرے اجے پتر نہیں نا تینوں پتہ نہیں جدو پتر جوان ہونا تے پیواں دیاں صدنا جوان ہو جاندیاں نہیں آپ نے فرمایا پترا جدو پترا جوان ہونا تے وڈیرے پیو جوان ہو جاندے نہیں آپ نے فرما لی اکبر ہون جان دی گل کیتیاں آئندہ نہ کری کیونکہ تینوں نہیں پتا وڈیرے پیواں دے جنازے جوان پتر چک دینے پر جب رب نہ کرے کدے کسے وڈیرے پیو نو جوان پتر دا جنازہ چکنا پہ جاوے نا وہ پیو جوندہ ہی مر جاتا ہی فرمایا پترا اج کسے دا جوان پتر مر جائے تے لوگ کہندے نے دے ابو نو دے جنازے دے نال نہ آندے اج کہ تیرے پتر نو ویکھ کے پیو دا کلیجہ نہ پھٹ جائے فرمایا پترا تیری لاش نکدی میرے کو گھوڑے تو نہیں ہو ویکھی جانی علی اکبر ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا یہ تو آڈے کلو میری لاش ڈگدی نہیں نہ ویکھی جانی تے میرے کلو بھی اپنے ابو دے سر تو نانے دی دستار ڈگدی نہیں ویکھی جانی عرض کی تھی ابو جی میں جا لین دے ہو میرے امام پتر نو سینے لگا کے روئی جا رہے تھے فرماتے نے نا اکبر انج دیاں گلا نہ کر اکبر نے زیادہ زد کی تھی نا تے فرمایا میں کیویں اجازت دیواں پتر تے میرا ہی ہے نا پر تینوں پہلے دن پھپھو زینب نے پالے جس دن تو پیدا ہویا تھا تو زینب میرے خیمے چاہی سی تے
آکھیا سی ویرا آویخ زینب جھولی پھیلا کے آئی اپنا پتر میری گودی چ رکھ دے تے میں تینوں پہلے دن زینب دی گوچ رکھیا سی جا جڑی پھپھو نے پالے ہو اجازت دے دی گا تے میں بھی دے دے واں گا میرے امام نو پتہ سی پھپھو دی جان ہے انہیں کدوں اجازت دینی ہے علی اکبر شہزادہ ٹرے ٹرے جدو سیدہ زینب دے خیمے چاہے نا نوجوانوں سیدہ زینب نے دو نکیاں لاشاں رکھیوں نے کدی آن دمو شم دی ہے کدے محمد دمو شم دی ہے فرما دیا میں اٹھو وے جاندی واری اماں کہہ جاؤ وے جاندی واری ماں دے سینے لگی جاؤ شہزادہ علی اکبر خیمے دی اندر آئے سیدہ زینب اٹھ کے سینے نوال لایا فرما دیا میں اکبر کدھر آیا ہے عرض کی تھی سیدہ آپ بھی سخیاں ہیں پتری بھی سخیاں دیئے پتری بھی سخیاں دیئے بہن بھی سخیاں دیئے اے سخیاں میں تیرے بوئے سوالی بن کے آیا ہوں سیدہ زینب پڑھ کے سینے نال لایا فرما دیا وے اکبر پترا وے پپو کلو پانی نہ مانگی آج تیری پپو کل پانی کوئی نہیں وے روٹی نہ مانگی کھانا کوئی نہیں وے جان مانگے گا دے دیوانگی اکبر نے ہاتھ جوڑ لے عرض کی تھی پپھی اماں میں جان لین نہیں آیا میں تے جان دین دی اجازت لین آیا سیدہ زینب چیخ مار کے بے ہوش ہویاں امام حسین خیمے دے اندر آئے فرما دینے اکبر پترا پھپھو دے قدمہ دے ہوٹ رکھ دے اکبر نے قدم چوم چوم کے پھپھو نو جگایا اٹھ کے فرما دیا اکبر پھپھو مر جائے گی وے اکبر پترا جان دیا گلہ نہ کریں اکبر ہاتھ جوڑ کے عرض کی تھی پھپھی اماں لوگاں نے آکھنا ہے حسین نے اپنی بہناں دے پتر مروا دیتے اپنے ویراں دے پتر مروا دیتے لوگاں دے پتر مروا دیتے اپنے دیواری آئی سینے نلہ لے فرما دیا وے اکبر پترا جے پھپھو تیریاں زلفاں دوباری جاوے میں تینوں کھیویں جان دے ماں وے میرے نانے دی تصویر ہے تینوں ویخنیاں نانا یاد آؤں بائی اکبر خیمے دی نکر جو بے کے رون لگ پہ فرما دیا بھیج کیوں رونا ہے کی تھی پھپھی اماں مدینے کندی سے پترا نالو بھی پیارا ماں کربلا آیا کے مکر گئی ہے فرما دیا بھیج دیا گلہ نہ کر عرض کی تھی پھپھی اماں کہ میں پترا نالو بھی پیارا ماں اپنے پترا نو شہید کرا لے آئی پھپھو میں نو بھی جا لین دے سیدہ زینب فرما دیا جا بھی اکبر میں تینو نانے دیا بالے کیتا میرے امام پتر نو خیمے چلے کی آئے اپنے پتر نو کربلا آدھا دولہ بنایا اپنے پتر دے سر دے دستار بنی اولادہ والے اور آج سویرے ماما پتر نو تیار کر دیا نے ماما نو پتہ ہوتا ہے 2 بجے چھٹی ہونی ہے میرے پتر نے سکول دیا جانا ہے پھر بھی کہہ دیا وے خیری جاؤ خیری آؤ تے ماما کہہ دیا یا اللہ تتیوہ نہ لگے تے ماما کہہ دیا وے بڑیا وے نکے دا خیال رکھ نہیں تے نکے نو کہہ دیا بڑے دے نال رہنا ماما کہہ دیا وے کٹھے جایا جے کٹھے آیا جے تے ماما بلا والا کے ٹور دیان واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں 18 سال دے پتر نو موت لی تیار کیتا پتہ سی ٹر گیا نے اونا کوئی نہیں میرے امام نے پھر بھی تیار کیتا فرمایا اکبر پترا جا دیواری اپنی امی نو مل گیا امی لیلہ دے خیمے بھی اندر علی اکبر آئے آگے امی دے سینے نل لگے گئے امی لیلہ فرما دی اکبر پترا کدھر آئے ہیں ہاتھ جوڑ کی عرض کی تھی امی جی بولیا چلیا معاف کرے آجے اما جی میں کربلا چلے آواز اس ماں دا حوصلہ بیخ اور جڑیاں ماما نے زندگی دی کتاب بند کر دی تھی اور پترانو زندگی دی دعا دے دیا ہی نہیں میں لالا فرمان لگیاں وے اکبر پترا پہ ٹر چلے آئے پہ
یاد رکھی امی دی لاج رکھ کے آویں عرض کی تھی امی جی دسو لاجاں کی میں رکھی دیاں نے فرما دیاں وے اکبر پترا علی عباس نے اج اپنی ماں ام البنین دی لاج رکھی آ وے قاسم نے اپنی ماں ام فربا دی لاج رکھی آ اور محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی آ نکے جے اصغر نے اپنی ماں رو باپ دی لاج رکھی آ وے پتر تو بھی علی دے او بھی علی دے نے وے اپنی ماں دی لاج رکھ گیا امی لاج کی میں رکھنی ہے فرما دیا وے پترا ابا دے بادو کٹے گئے نے انہیں جاندی واری ہائے نہیں کی تھی وے اصغر دے حلقے چے تیر لگیا انہیں ہائے نہیں کی تھی قاسم دا سینہ چھلنی ہو گیا انہیں جاندی واری ہائے نہیں کی تھی وے نکے نکے انہوں محمد تڑپ گئے انہیں ہائے نہیں کی تھی وے اکبر ماں دی لاج رکھی جدو تیر وجہ ہے نا کری وے اکبر پترا جدو تیری لاش خیمے چھ آوے ایک بھی تیر کنڈتے نہ آوے وے اماں دی لاج رکھی سینے تے تیر کھانے نہیں عرض کی تھی اماں میں انج دی لاج رکھ کے آواں گا قیامت تک ماں تیرے تے ناد کرن گیاں پتر میرے تے ناد قیامت تک ماما تیری تربیت ناز کرن پتر میرے تے ناز کرن شاہ جی ماں نے اجازت دیتی نا علی اکبر نے میرے امام اپنے خیمے چلے کے آئے کربلا دا راوی لکھ دا پتر نو تیار کر کے دولا غوران دا بنا کے نا تے آسمان والوے کے کہنے لگے اس بوٹے نو میں 18 سال پانی دیتا ہی تے نانے تو بارن لگا جو سہندیاں قربانیاں قبول کریاں میرے مالکہ پتر نو گھوڑی تے بٹھایا پچھوا چٹیاں تاڑیاں والے بزرگاں کو اے جڑا اگلا زمانہ سی نا ساڑھے نالو تے پتر جدو دولے بن کے گھوڑیاں تے بیٹھ دے سن تے پھپھیاں تے خالہ تے بہنہ تے بابیاں شگنہ دے گانے بن دیا سن انہاں ماما نے شہادت دے گانے بنے میرے امام نے 18 سال دے پتر نو گھوڑی تے بٹھا کے تھپکی دیتی تھپکی دے کے فرما لگے علی اکبر پترا جدو میدان جہاد چ جائیے نا تے پتر واپس نہیں آئی دا یا تے جت کے آئی دے تے یا شہید ہو کے آئی دے تے اج علی دے خون نو لیک نہ لاویں عرض کیتی ابو جی تسی فکر نہ کرو علی اکبر نو انج میرے امام نے پڑھا کے جدو ٹوریا نا تے شہزادہ جدو علی اکبر شہزادہ آیا ایڈا جنا علی دا پترا سی کہ گھوڑے تے بیٹھتا تے پیر زمین تے لگ دینے ایڈا جنا تے جوان علی دا لال میرے امام علی اکبر جدو خیمے جو باہر آئے تے یزیدیاں دے سامنے کھلوئے نا ابن سعد وے کے کہنے لگا تیر مارو 22,000 دی فوج 82 واسطے تے تیر کوئی نہ اٹھاوے عمر بن سعد بول کے کہنے لگا تیر مارو کسے تیر نہ چکیا تیسری باری کہنے لگا مار دے نہیں یزیدی فوج ساری بول کے کہنے لگی وہ ظالمہ ذرا 2 گھڑیاں ٹھہر جا رج کے سید ویختے لینو دے ایڈا سونا سید ویخ لین دے یزیدی فوجی کہنے لگی وہ ظالمہ کنو مارن والو کیا کہنا ہے او جڑے محمد دا کلمہ پڑھے دی صورت نظر آ رہی ہے او ویخ شبیح مصطفیٰ او ویخ تصویر مصطفیٰ پیڈا لکھا بھی ہون تے شیر ایک کوئی بڑا ہون دے وہ محمد دی کچھار دا شیر گرجیا نا شہزادہ علی اکبر نے دیکھا کوئی نہیں آندا علی دے لالے آپ ہی حملہ کر دیتا یزیدیاں دیا گردناں گھڑدیاں نظر آ رہی گاجر مولی فصل وانگ کٹ دے جا رہے ایک باری علی اکبر تلوار چلا دینے درجنہ گردناں اڑ جاندی آنے یزیدیاں دیا گردناں انجی اڑ دیانے جی میں خزاں بے درختان دے پتے اڑ دینے میرے امام کے فرما رہے واہ علی دیا پترے آؤ واہ میرے پترہ بڑا سونا پہ لڑنا ہے علی دے لاؤن لے کشتان دے پشتے ملا دیتے ابن سعد شمر نو پوچھے گئے اے بچہ کون ہے کہن لگا علی دا پتر ہے اے دا نام بھی علی ہے ابن سعد کہن لگا مننا پوے گا شیران دے پتر شیری ہوندے شیری ہوندے شیران دے پتر شیری ہوندے اچانک میرے امام نے دیکھے علی اکبر خیمے والے آ رہے
اشارہ کر کے فرماتے نے اکبر واپس چلا جاؤ پترا ہاشمی خون لیک نہ لاویں علی اکبر رکھے ابھی سی واپس نہ آیاویں امام اشارہ کر کے فرماتے نے اکبر واپس چلا جاؤ پر علی اکبر خیمے اول دوڑ دے آئے آگے اپنو جب مارے آؤ فرمایا اکبر کھی لینا آئے عرض کی تھی بابا ہن نہیں لڑیا جاندہ اپنی زبان نکال کے عرض کی تھی بابا کدے کا گھٹ پانی مل جائے نہ وعدہ کرنا یزیدی گھر کوئی نہیں جانا دیواں گا اپنی زبان نکال کے فرمایا اکبر پترا پانی تے کوئی نہیں آجائے ابو دی زبان چوس لائے اس زبان نے محمدی زبان دے چوس لینی علی اکبر نے جدو ابو دی زبان چوسی حوض کوثر دے لطفے آگئے دادا دمیں ہو کے حسین دے پتر نے اجدہ حملہ کیتا کربلا وچ دھوڑ دا طوفان اٹھیا کچھ بھی نظری نہ آئے آبے امی لالا ماں دا کلیجہ کم گیا رو کے کہن لگی اللہ جی پالا دیکھیا جے میرا اکبر کھدر گیا ہے میرے امام نے فرمایا امی لالا حوصلہ رکھ آؤ آبے جدر یزیدی پہ دوڑتے جاندے ہیں پیچھے تیرا ہی شیر لگا جدر یزیدی دوڑ دے جاندے نا پیچھے تیرا شیر ہے جدر علی اکبر رخ کردہ یزیدیاں دیا دوڑنے لگ جاندی گانے واہ علی دیو پوترے ہو تو ہڈیاں عظمتانو سلام ہاشمی خون نے جوش ہمارے نا آج نوجوانوں ابن سعد کہہ لگا دے قریب کوئی نہ جاوے یہ اثر تک لڑتا رہا نا تے اج یزیدی گھر کوئی نہیں جاوے گا کہنے لگا دور ہٹ جاؤ ساری یزیدی فوج دور دور ہٹ گئی کہنے لگا دور کھلو نوجوانوں ایک ظالم نے دور تو نیزہ ماریا نیزہ آکے نہ تے علی اکبر دے دل دے بچو پار گزر گیا اکھانگے دیرہ آیا تے اپنے خیمے والوے کے تے کہنے لگے ادرکنی یا آبتا ابو جی منو پھڑے آئے او باپ دا لک ٹوٹ جاندہ جو جدو پیو نے پتر آکھے ابو جی منو پھڑے آئے راوی لکھتا جب امام دے کنہ جو پتر دی آواز گئی تھے انج کر کے میرے امام نے اپنی کمر تے ہاتھ رکھیا تے آپ دی کمر جھک گئی تے نیمہ ہو کے فرماد نے اکبر پترہ ابو دا لک توڑ دیتا ہے فرماد نے اکبر پترہ جے جامی نام ہے تیرا بابا پہ آیا ہونا میرے امام کربلا بل دوڑے کدے ادھر جاندے نے کدے امام ادھر جا رہے ایک یزیدی بازو پکڑ کے کہہ لگا حسین تیرا پتر سامنے پہ تڑپ دے دائیں بے کیوں جانا ہے فرماد نے اس ظالموں یا پتر رکھاں دا نور ہوں دے سے پتر ٹور جانا کھان نبی نہیں ہو جاندیاں پکار کے فرماد نے اکبر میں نو کچھ نظر نہیں آ رہے اکبری بابا کہہ کے پکار اکبر دی آواز آئی بابا میرے امام آواز والا دوڑے جاگے علی اکبر دا سر چکے گودی میں جا رکھ لے آؤ علی اکبر دا متھچ میں آؤ عرض کی تھی بابا ذرا میرے دل بھی جننے دا کھچیا جے میرے امام نے پتر دے سینے جننے دا کھچیا خون دا فوارہ نکلے آؤ علی اکبر سینے دے ہاتھ رکھ عرض کی تھی بابا جا کے نانا نیا کھاگا نانا بے خلائے تیرے دین سینے دے خون دے کے آیا اکبر نے آخری ہچکی لئی عرض کی تھی بابا ذرا سینے لایا جے میرے امام نے گھٹ کے پتر نو جب مارے آؤ اکبر اس درد نال رہے میرے امام نے کدیں روندہ نہیں سی ویکھے آؤ فرمایا اکبر پترہ رونا کیوں ہے جے پھپھو نو ملنے خیمے چلائے چلاؤ جے امی نو ملنے خیمے چلائے چلاؤ سکینہ نو ملنے خیمے چلائے چلاؤ عرض کی تھی بابا میں کسے نو نہیں ملنا فرمایا اکبر رونا کیوں ہے گھٹ کے جب مار کے عرض کی تھی بابا میں رونا لوگوں میرا ابو کلا رہ گیا آج میرا ابو کلا رہ گیا آج
اکبر نے آخری ہچکی لئی کہ جڑے بلے روح نے پرواد کی تھی امام علی مقام دی کربلا 56 سال 5 مہینے 5 دن عمر سی ایک وال بھی جسم دا چٹا نہیں پر جدو اکبر دی لاش چکن لگے دکھنل سارے وال چھٹے ہو گئے سیدہ زینب خیمیاں رو پئیاں فرما دیا بابی شہر بانو اویخ میرے ویر نو پتر بڑھا کر گئے نہیں اج میرا ویر بڑھا ہو گیا میرے امام پتر دی لاش چکی ہوران دیا چیخاں نکل گئی فرما دینے ہاتھی اٹھا کے کرو دعا کہ اللہ پاک نیارے جوان پتر کسے ڈالو کو کہ اللہ پاک نہ مارے میرے ماں پتر دی لاش کیویں چوکے لگے آئے کائنات دا کوئی انسان نہیں سمجھ سکتا میرے ماں پتر نے لیا کے جدو خیمے چھ لٹایا نا امی لیلہ ماں متھا چم کے فرما دیا لیوے پترہ حوالے رب دے میں راضی تیرے تے ہوئی وچ دربار نبی سرور دے لاج میری رکھی ہوئی سیدہ زینب قریب آکے نا تے آواز دے کے کہہ لیا اکبر کوئی آواز نہ آئی تے فرما دیا پتر اکبر آواز نہ آئی تے متھا چم کے فرما دیا وے اکبر آواز نہ آئی تے رو کے فرما دیا پھپھو دیئے جانے اگے تے ایک بار بولان دی ساں تے 10 بار بولتا سائیں وے بولتا کیوں نہیں اکبر بول تے متھا چم کے فرمان لگیاں وفادار بتیجیاں وے بولت سئی وے میں چھم لواں زلف زنجیر تیری میں نو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری امام علی مقام پتر دی لاش تے کھلو کے اثر جھولی چھاڑی الفاظ امام زین العابدین دیتے تخیل حسین دا فرمایا ان التیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتاً فیہ النبی المحترم اکیا ہوائے جو تیرا مدینہ جو گزر ہوئے نا میرے نانے دی قبر دا بوسا لے کے آکی سونیا مدینہ دے وچ حسین نے کربلا چو پیغام بھیجئے کہ لجپالا تو مدینہ چو میرے تو ایک پتر قربان کی تاسی کربلا چو میں تیرے تو سارے قربان کر دیتے نہیں نانا وعدے پورے ہو گئے ایک دیون لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں آکھیا جیویں راضی ہیں اویں راضی کراں گا اپنا سر میرے امام نے سجدے چکٹایا سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت دتی تے نیت نماز کھلوتا تے سجدے جدو آکھے نا سبحان ربی العالی فرشتیاں رو کے عرض کی تھی یا اللہ اسا ایویں آکھیا سی بندہ نہ بناویں اسا آکھیا سی اسی تھوڑیاں تسبیحاں پڑھن والے بندہ نہ بناویں پر فرشتیاں نو تے اج پتہ لگیا رب نو تسبیحاں پڑھن والے فرشتے نہیں چاہیے رب نو تے انج دے یار چاہیے نے جڑے او دے نام تو پتر بھی قربان کری جاندے نے تے انہوں سجدے بھی کری جاندے نے رب نو انج دے یار چاہیے نے